تو شادان جڑا ہے وہ اونٹ دے کچاوے دے اوپر پہ آئے. آپ نے فرمایا اونٹ دا کچاوا عطا کیتا جاوے, اونٹ دا کچاوا عطا کیتا جاوے. کمبر فیض کر دے حضور اونٹ دا کچاوا جڑا ہے وہ جناب اونٹ دے اوپر پہ. آپ نے فرمایا کمبر دیر نہ کر, جلدی کر دے, جلدی کر دے. سائل بڑی دیر تو کھلوتا ہے. وام سائل فلا تنہر, اے او دروازہ ہے جتھوں سائل نو خالی نہیں موڑیا جاندا, اے او دروازہ ہے جتھوں کوئی سائل خالی نہیں جاندا. کمبر جلدی کر دے, جلدی کر دے, نو اونٹ عطا کر دے. جدو مولا مرتضیٰ نے فرمایا اونٹ عطا کر دے, کمبر عرض کر دے حضور اونٹ کیویں عطا کرا؟ اونٹ تے کتار دے اندر لبنا پائے گا, ایک اس تو شادان دے اندر کھانا موجود ہے. مولا مرتضیٰ نے فرمایا کمبر جلدی کر, اونٹاں دی قطار ادا کر دے. ادھر سرکار نے انہاں جملہ ارشاد فرمایا کمبر رسی سٹ کے پیچھے ہٹ گیا, کمبر پیچھے ہٹ گیا رسی سٹ کے. جدو اونٹاں دی قطار دے دیتی میرے مولا نے پوچھیا کمبر وجہ کی سی؟ اونٹاں دی جناب رسی کیوں چھڈی سی؟ اونٹاں دی رسی کیوں چھڈی سی؟ آخری مرتبہ محبت دے نال سبحان اللہ دی چھال آ جائے میرے مصطفیٰ کریم دے دماد, مصطفیٰ دے صحابہ دے مشیر دی اے سخاوت سن کے, سیدان دے بابے دی سخاوت سن کے مزہ آ جائے. مولا مرتضیٰ نے فرمایا اوے کمبر او رسی کیوں چھڈی سی؟ عرض کیتا حضور رسی اس واسطے چھڈی سی دریائے رحمت جوش دے اندر آیا کھلوتا سی, کتے علی پاک شیر خدا دی زبان دے وچوں یہی نہ نکل جاندا سائلہ کمبر سمیت ہی سارا کچھ لے جا. اللہ